السلام علیکم زیم سنم جان مینوال و دی ٹیم کتاب سما پچی ون نیوز سکرین پچی شبان دی گورے زما جی سمر فین دی سمر مینوال دی دا جی ون نیوز چینل دا سبسکرائب کے او دا لائک کے او دا ویڈیو گانی قتل مہی روے خام خاص زبا دا مینوال پتہ میں